السلام علیکم، میں عاطف ہی تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگ۔ الحمدللہ میں خیر خیریت نال ہوں اور امید کرنا کہ سارے دوست بھی خیر خیریت نال ہوں گے۔ ولاگ شروع کروں تو پہلے جنہاں لوگوں میرا چینل سبسکرائب نہیں کیا سبسکرائب کریں، شیئر کریں، کمنٹ کریں تاکہ جڑی اس ویڈیو بنانا تھوڑے تک پہنچ رہے۔ بہت مہربانی۔ سیم انصر 21 سال دا نہایت ہی خوبصورت جوان جس دا تعلق سرگودا تو رات دے کچھ پچھلے پیر اس کو قتل کر دیتا گیا۔ قتل کس کیتا تو انہاں کی چائلڈ کے دسنے میں پولیس تشویش شروع کی وہ کچھ آزاد ہے جسم دے مختلف ٹکڑے ملے اس کو انتہائی بے دردی نال قتل کیتا گیا۔ قتل کرنے والا کون آ؟ اس کا اپنا دوست آ۔ 22 جنوری دی شام نو سیم انصر تے او دا دوست راغب گھروں باہر نکلدے نے۔ والد صاحب پوچھدے نے کہ سیم کتھے جا رہے ہیں؟ وہ کہندا کہ ابا جی کچھ کام ہے میں ہنے واپس آ جاتا ہوں۔ لیکن والد صاحب نے نہ پتا کہ بیٹے واپس نہیں آنا، وہ مردہ جسم واپس آنا۔ راغب تے سیم انصر چلے جاندے نے۔ بیٹا باپ انہاں دا انتظار کردا رہندا۔ 2-4 گھنٹے گزرن تو بعد سیم انصر دا والد تشویش وچ ہو جاندا کہ میرا بیٹا اجے تک واپس گھر نہیں آیا۔ وہ واپس سیم انصر دا والد اپنے بیٹے نوں فون کردا لیکن او دا نمبر سوئچ آف ہوندا وے۔ اس تو بعد وہ فون اس دے بیٹے راغب نوں کردا وے، او دے دوست راغب نوں کردا۔ دوست بیٹے دا دوست بیٹا بھی ہوندا، اس نوں کردا۔ وہ کہندا کہ چاچو جی میں تے راغب تے گھر واں، راغب تے مینوں گھر چھڑ کے چلا گیا سی، میں تو گھر آرام کر رہا ہوں۔ اس گل نے مزید تشویش پا دیتی سیم انصر دے والد نوں۔ کچھ گھنٹے اور گزرن تو بعد سیم انصر دے والد اس دوست نوں فون کردا کہ سیم واپس نہیں آیا، اس نوں ڈھونڈیے، اور ڈھونڈنا شروع کر دیندے۔ سیم انصر دا دوست راغب تے او دے والد فیملی دے ہور لوگ بہن بھائی سارے اس نوں مختلف جگہ تو ڈھونڈدے نے۔ علاقہ کہڑا ہوندا؟ ماڈل ٹاؤن ہوندا سرگودا دے وچ، لیکن ادا کچھ پتہ نہیں چلتا۔ ایک گل وہ پولیس تک پہنچاندے نے کہ ساڈا بیٹا اس طرح نکلیا لیکن واپس نہیں آیا۔ پولیس تشویش کر دی تے پہلے یہ کوشچن کر دی کہ اس دے نال کون آ؟ تے والد صاحب دسنے کہ دوست رہ گئے وا۔ پولیس نوں اس تے شک ہو جاندا، انہوں تشویش اس نوں انکوائری واسطے بلا لیندے نے کہ آ جا بھائی۔ وہ آندا لیکن وہ کہندا کہ میں تے اس نوں چھڈ کے وہ میں گھر چھڈ کے چلا گیا لیکن اس بارے کوئی پتہ نہیں۔ پولیس مزید تفتیش کرنی شروع کر دیندی ہے اور انصر سیم انصر نہیں ملدا۔ پولیس اس دے دوست راغب نوں گرفتار کرتا اور جدوں وہ تھوڑا سختی کردی ہے تے راغب پہلے مان جاندا کہ اس دا قتل میں کیتا ہے، اور اتنا انتہائی بے دردی نال قتل کیتا گیا کہ اللہ پاک معاف کرے۔ او دے جسم دے مختلف اعضاء انہوں چھریاں چاقو نال کٹا گیا، نازک اعضاء سارے اعضاء نوں اللہ پاک اتنا برا وقت کسے تے بھی نہ لے کے آ جس طرح اس دا ساڈے شہر سرگودا دے LLB دے سٹوڈنٹ سیم انصر تے آ جاوے۔ اللہ پاک کسی ماں دے بیٹے نوں اس طرح موت نہ دے، کسی باپ دے بیٹے نوں اس طرح موت نہ دے، کسی بہن دے بھائی نوں اس طرح موت نہ دے، بھائی دے بھائی نوں موت نہ دے، کسی نوں بھی موت اس طرح نہیں نہ دے جس طرح ساڈے ہونہار خوبصورت طالب علم سیم انصر نوں آئی ہے۔ اور اس دے والد صاحب دی ہمت ہے کہ جس طرح وہ میڈیا دے سامنے آ کے ہر بندے نوں کہہ رہا ہے کہ تسی دعا کرو کہ اللہ پاک سیم دی مغفرت فرمائے۔ اصل رولا کہ آ جڑا جس تے راغب نے سیم انصر دی جان لئی ہے، رولا یہ آ کہ سیم انصر نے راغب نوں 50,000 روپیہ ادھار دیتا تے سیم انصر ہن منگ رہا سی۔ سیم انصر نوں کوئی ضرورت ہے کیونکہ سٹوڈنٹاں دی ضرورتاں بھی ہوندیاں نے، منگ رہا لیکن راغب پیسے واپس نہیں کر رہا۔ راغب کو پیسے ہے نہیں سی۔ راغب نے کی چالی کر سکیا کہ اس 50,000 روپے دین نال اس نوں مکمل ختم ہی کر دینا۔ راغب اس نوں لے کے گیا کم چلیے اور ایک گھنے درختاں دے بیچ اس دی انتہائی خطرناک طریقے نال اس نوں قتل کر دتا جاندا۔ ہن اجے تک راغب دے کتنے بندے نال آن کی کچھ نال آ ہجے تک وہ پتہ نہیں چل سکیا۔
کہ کیونکہ یہ جڑا واقعہ ہوا ایک بندے دا واقعہ نہ، کیونکہ ایک بندے نو موت مارنا اتنا آسان کام نہیں ہے۔ اگر میں نا اگر کوئی میل تے حملہ کردا تو میں وہ ضرور جواب دیتا، چاہے میں کمزور بھی ہوں، لیکن یہ کچھ یہ پیچھے کچھ اور ہاتھ نہیں ہے۔ انشاءاللہ جس طرح انکوائری ہو سی او دے بارے معلومات تون تک اسی پہنچاسی۔ پورے ضلع سرگودا دے اندر مختلف پیس واک ہوئی گئی ہے، پر امن واک کیتی گئی ہے اس دے بعد اس دے حق دے وچ کہ اس کو انصاف دلایا جائے، کیونکہ سیام انصر جائے لوگ جڑے اسٹوڈنٹ ہیں اور 21 سال کی عمر چ اس طرح دے ہتھ کنڈیاں دے تھرو اپنی موت واقع جنہاں دی ہو جاندی ہے، اے والدین واسطے کافی تشویش۔ تقریباً پورے پاکستان ہے جڑے اسٹوڈنٹ فیڈریشن ہے سب یہ حق کی ریلیاں نکالیاں نے، اور نکالیاں بھی چاہیے نے۔ بچہ جوان بچہ خوبصورت بچہ ساڑھے ہاتھ چلا ساڑھے ہاتھوں نکل گیا، فوت ہو گیا، جس نو ایک دوست نے موت دے گھاٹ اتار دیتا۔ دوستیاں یاریاں سارا کچھ ایک میرے خیال ہے اس تو پہلے اسی ویکھ چکے ہاں۔ اس تو پہلے ایک واقعہ پیش آیا لاہور دے وچ جڑا احسن شاہ نے اپنے دوست اور ٹیپو ٹرکانے دے بیٹے نو نام ذہن نہیں آ رہا اس نے مخبری کر کے ان مروا دیتا۔ اج یہ واقعہ پیش آ رہا اور ہسٹری بھری پئی ہے اس چیز دے نال جڑا دوستیاں نے مطلب کہ آپس وچ کلیش ہوئی تے انہاں اپنے بیلی مار دیتے۔ ایک موسم سموٹ